بسم اللہ الرحمن الرحیم لکم لا تقاتلون فی سبیل اللہ۔ اتفاق کر کے درود پاک پڑھیں۔ یہ وہ درود پاک ہے، نسیم الریاض شرح شفا جلد 3 میں لکھا ہے، صحابہ حضور کی خدمت میں حاضر ہوتے یہی درود پڑھتے تھے۔ حضرت مولا علی رسول اللہ کے ساتھ مکہ میں نکلے، حضور کے ہاتھ میں اپنا ہاتھ دیا ہوا تھا، راستے میں جو بھی درخت اور پتھر آتا وہ بھی یہ درود پڑھتا تھا۔ تھانوی نے اپنی کتاب شکر النعمہ میں لکھا، آج میرا بڑا دل کرتا ہے درود پاک پڑھنے کو۔ کون سا؟ یہی درود پاک۔ فضائل اعمال باب فضائل درود شریف، مولوی زکریا نے صاف لکھے ہے، بندے دے خیال وچ ہر جگہ درود اور سلام یکجا کر کے انج پڑھو جویں اساں پڑھدے ہیں۔ اعلیٰ حضرت امام اہل سنت دے خلاف لکھی گئی کتاب الشہاب ثاقب، مولوی صاحب دیوبندی نے صاف لکھا، وہابیہ خبیثہ ہیں جو درود و سلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ سے منع کرتے ہیں۔ مولوی حسین علی کی تفسیر بلغۃ الحیران، اس کا صفحہ نمبر 8، اوپر ٹائٹل دیا مبشرات، نیچے لکھا، کہتے ہیں میں نے خواب کے اندر رسول اللہ کی زیارت کی، سین حرم کے اندر میں حضور کے پاس حاضر ہوا، میں نے جا کر پڑھا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرا درود سن کر مجھے اپنے سینے سے لگا لیا۔ نانوتوی، گنگوہی، امبیٹھوی، سہارنپوری، تھانوی، ان چاروں کے پیر و مرشد حاجی امداد اللہ مہاجر مکی رحمۃ اللہ علیہ، کلیات امدادیہ صفحہ 65، کہتے ہیں لوگ کہتے ہیں حضور کی زیارت نہیں ہوتی۔ انہوں نے ایک وظیفہ بتایا کہ جمعہ والے دن شام کو غسل کر کے صاف ستھرے کپڑے پہن کے مدینے کی طرف رخ کر کے 2 نفل پڑھنے کے بعد ادھر ضرب لگاؤ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، ادھر ضرب لگاؤ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، دل پر ضرب لگاؤ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ۔ آپ کا ابھی تک اتفاق نہیں ہو رہا پڑھنے پر۔ سنیو، یہ درود پاک وہ ہے جو درخت پڑ گئے، پتھر پڑ گئے، صحابہ پڑ گئے، سنی پڑ گئے، وہابیاں دیوبندیاں دے وڈ وڈیرے پڑ گئے، تساں نہ پڑھو تے تہاڈی مرضی، اور رل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ تقریر باقاعدہ شروع کرن تو پہلا قرآن حکیم دیاں چند آیتاں ساڈے سر پھریاں دے وڈے سرتاج وڈے بوٹاں والی سرکار آپ سرکار قبلہ حافظ صاحب دی خدمت وچ میں چند آیتاں قرآن حکیم دیاں پیش کرنا چاہنا۔ میری مراد حافظ جنرل کی نام والا عاصم منیر، قبلہ تساں حافظ ہو، میں تنوں گال نہیں کڈن لگیا، نہ گال کڈنا عادت ہے نہ گال کڈن لگیا، تسی تے حافظ ہو، ساڑی لین دے بندے ہو، تواڈے اگے مسئلہ سیدھا پدرا کر کے رکھنا یہ ساڈے لئی سوکھ ہے۔ جی اگر تواڈے دل وچ کوئی نور دی رمک باقی ہوئی، اگر دل دے اندر کوئی ایمان دا کوئی ذرہ باقی ہویا تے شاید کوئی رتی باقی ہوئے ایمان دی، تے شاید یہ آیتاں سن کے تانوں سیدھا راہ نصیب ہو جائے۔ اور ایسے نیت نال فقیر قرآن دی آیتاں حافظ صاحب تواڈے اگے پیش کرن لگیا ہے کہ تسی ساڈے ملک دی سب تو وڈی طاقت ہو، تواڈے اگے کوئی کچھ نہیں،
ਤੁਸੀਂ ਤਾਂ ਮਿੰਟਾਂ 'ਚ ਸੀਟਾਂ ਵੀ ਫੇਰ ਕੇ ਰੱਖ ਸਕਦੇ ਹੋ, ਜਿਹਨੂੰ ਚਾਹੋ ਲਾਓ, ਜਿਹਨੂੰ ਚਾਹੋ ਬਿਠਾਓ। ਆ ਜਿਹੜੀ ਬੀਬੀ बैठी है तो एक बंदा बिठाया है, ये अवाम ने थोड़ी बिठाया है। जे अगर मैं शहबाज शरीफ की बोली च कहां तो यह कह सकना कि मैं गलियां दा रूड़ा कूड़ा, मैनू तख्त बिठाया साइयां। हाँ जी, तख्त बिठाया, समझ गए। तो किबला हाफिज साहब तुहाडी खिदमत मैं कुरान पेश करन लग्या, अल्लाह समझण दी तौफीक अता फरमाए। तो बस एक चैलेंज करन लग्या, कौम दे सामने आके ना टीवी उत्ते इन्हां आयतां नूं तिलावत करके इन्हां आयतां दा तर्जमा और इन्हां आयतां दी तफसीर और इन्हां आयतां दा मां हासिल कीए, रब आखना की चाहता है इन्हां आयतां विच। बस ये किसी वेले पूरी दयानतदारी नाल कौम दे सामने बयान कर दिओ, भावें तुसी अमल करो या ना करो, तुहाडा ते तुहाडे खुदा दा मामला है। बस मैं इन्ना कहांगा, अगर तुहाडे अंदर ईमान दी रत्ती है ना तो फकीर दा चैलेंज पूरा करके विखाओ। कौम दे सामने कुरान दियां आ आयतां, इन्हां दा तर्जमा ते इन्हां दी तफसीर ते मां हासिल, बई रब आखदा की पिया, रब कहना की चाहता है इन्हां आयतां विच। एक किबला हाफिज साहब नूं ते दूसरा साढ़े भाबी देवबंदी बड़े फड़कते हैं जी, साढ़े कोल इमाम काबा आया, तुहाडे कोल कौन आया? मैं इमाम काबा दी खिदमत भी दस्त बदस्त अर्ज करन लग्या कि हुजूर तुसी भी किसी वेले आपदी नजदी हुकूमत नूं बिठा के आ आयतां उन्हां दे सामने पढ़ दिओ। मैनू पता है तुहाडी नौकरी नूं खतरा है, तुसी तो तकरीर भी लिखी हुई पढ़नी, एक लैन अगे करो तो मिंबर तो लहना नसीब नहीं होंदा, उत्थों ही चक्के जाते हो, लहना भी नसीब नहीं होंदा। क्यों? इन्हां विचारियां दा सरकारी मजहब है ते बाबे खादम रजवी दे मनन वालियां दा सरकारी मजहब नहीं होंदा, सरकारी मदीना वाला मजहब होंदा है। अल्हम्दुलिल्लाह साडा सरकारी मजहब, तुहाडे जो है किसी दा सरकारी मजहब बोलो केड़ा मजहब है साडा? सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम वाला मजहब है। अल्हम्दुलिल्लाह तां जेड़े आला हजरत दे सच्चे गुलाम ने ना 20 वारी भी मदीना शरीफों हो के आ जाना, वो अपना दीन नहीं बदलते। क्यों? उन्हें किसी गौरमेंट नूं वेख के नमाज थोड़ी सीधी करनी, उन्हां दा सरकारी मजहब थोड़ी, उन्हां दा सरकारी मदीना वाला मजहब होंदा है। ठीक है ना, जेड़े बदलाई फिरते ना, कल कुछ सुनते अज कुछ, इन्हां दा सरकारी दीन है। अल्हम्दुलिल्लाह साडा सरकारी नहीं, साडा सरकारी मदीना वाला दीन है। अल्लाह हुण सुनो कुरान हकीम दी आयतां। अल्लाह ताला इरशाद फरमांदा है सूरह निसा आयत नंबर 32। अल्लाह ताला ने इरशाद फरमाया मिन अजली ज़ालिक कतबना अला बनी इस्राईल अन्नहु मन क़तल नफ्सन बिग़ैरि नफ्स औ फ़सादिन फ़िल अर्दि फ़कअन्नमा क़तलन नास जमीआ। हाफिज साहब किबला मेहरबानी फरमाओ, कौम दे अगे टीवी उत्ते आके आयत पढ़ के सुना दो, तर्जमा तफसीर बयान कर दो। अल्लाह ताला ने इरशाद फरमाया मन क़तला नफ्सन बिग़ैरि नफ्सिन औ फ़सादिन फ़िल अर्दि फ़कअन्नमा क़तलन नास जमीआ। अच्छा भाई ईमानदारी नाल दसो, हाफिज साहब नूं कुरान पढ़न की दावत दे के मैं जुर्म तो नहीं कर रहा? मता कोई इत्थे एजेंसी वाला बैठा होवे न्याणा, भाई अगर कोई बैठा है ना तो पूरी दयानतदारी नाल लिखी, डंडी ना मारी।
جے اگر تیرے اندر نفاق نہیں نا تو مومن مسلمان ہے تے پوری دیانتداری نہ میری گل لکھیں. حافظ صاحب نو میں قرآن دی آیت پڑھن دا ایک گزارش کر رہے ہیں کہ بلا مہربانی کرو اگر تواڈے اندر مسلمان والی گل ہے تے آیتاں قوم مطالبہ کر رہی ہے تسی کیوں آگے سمجھ گئے ہو نا. اللہ اکبر. توجہ ہے. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا. اے قوم مطالبہ کر دی پئیے قرآن حکیم دی اس آیت کریمہ دا ترجمہ لوگاں دے سامنے پیش کر دیو. توڑا بھی مطالبہ ہے کر دیو مطالبہ. جننے ساڑھے سرکاری ملازم نے پولیس والے تے فوج والے ان پڑھ تا نہیں ہوندے نا یہ بدھو تا نہیں ہوندے نا ناظرہ قرآن پڑھے ہوندے نا کم از کم میٹرک کیتی ہوندی نا. اے بال کیوں تساں بھی گھر جا کے قرآن پڑھنا سورہ نساء آیت نمبر 32 اور نیرے نوکری تے پیسیاں تے نہ جائے کرو کدے قرآن بھی پڑھ لو کدھرے تواڈے اعمال قرآن دے خلاف تا نہیں جا رہے کدھرے تسی ایک نبی کریم علیہ السلام دے امتی نو قتل کر کے گویا ساری انسانیت نو قتل کرن والے مجرم تا نہیں بن رہے جے تانوں میں سوچن دی دعوت دے رہے ہیں اللہ دا قرآن پڑھن دی دعوت دے رہے ہیں. اگے آجو جی. ہوں سورہ نساء آیت نمبر 93 یہ بھی سن لو. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ. میرا دل کر دے ترجمہ کر دیا کیونکہ ترجمہ تو میں انہوں دے کھاتے پانا سی لیکن چلو اپنی قوم واسطے میں پیش کر دینا. پچھلی آیت کا مطلب ہے اللہ فرماندا ہے جس نے جان بوجھ کے بلا وجہ بغیر قصور کسی ایک مسلمان نو قتل کیتا انہیں گویا تمام انسانوں نو قتل کیتا. انہیں کنہاں نو کیتا تمام انسان. تے ایس آیت اللہ فرماندا ہے جن نے جان بوجھ کے ایک مومن نو قتل کیتا فجزاؤہ جہنم او دی سزا کی ہے بولو جہنم. وغضب اللہ علیہ اور او دے اتے اللہ دا غضب ہے. وَلَعَنَهُ اور او دے اتے اللہ دی طرفوں لعنت ہے. وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا اللہ نے انہاں واسطے ڈاڈا وڈا عذاب تیار کر کے رکھا ہے. ایس آیت کریمہ نو قوم دے سامنے بیان کیتا جائے تے زبان انہاں دی ہوئے. تیسری آیت کریمہ بالخصوص امام کعبہ تے ساڑھے حافظ صاحب یہ انہاں واسطے عرض کر رہے ہیں. تیسری آیت جے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ. اوے تونوں کی مسئلہ ہے تونوں کی پٹ پئی تونوں کی ہویا تونوں کی بیماری لگی. وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ. اللہ دی راہ دے اندر اللہ واسطے تساں جہاد کیوں نہیں کر دے تونوں کی پٹ پئیے. وَمَا لَكُمْ تونوں کی ہویا کی مسئلہ ہے لا تقاتلون فی سبیل اللہ. اچھا گل سنو اللہ فرماندا ہے نماز پڑھو. یہ حکم کنوں کنوں ہے امیر غریب سارے مسلمانوں شہری دیہاتی
مرد عورت جوان بڑھا جن بھی بالغ نے سب نو حکم ہے نا. اچھا اللہ فرماندا ہے روزہ رکھو. یہ کنوں کنوں حکم ہے؟ ہر عاقل بالغ شہری دیہاتی امیر غریب سارے مسلمانوں نا. روزہ فرماندا ہے حج کرو. تو کی خیال ہے یہ حج دا حکم امیر غریب سب نو ہے یا غریب کٹتے؟ غریباں سائڈ دے کر کے جڑے صاحب استطاعت نے حج دا حکم انہاں نو ہے. پتہ چلیا کئی حکم رب دے او نے جنہ دا مخاطب ہر مسلمان ہے تے کئی حکم او نے جنہ دا مخاطب ہر مسلمان نہیں ہوندا بلکہ گنے چنے بندے ہوندے نے. سمجھ آ گئی نا؟ حج ہر بندے تے فرض ہے، زکوٰۃ ہر بندے تے فرض نہیں. اسی طرح وما لکم لا تقاتلون فی سبیل اللہ. اے جڑا اللہ نے گلا شکوا فرمایا نا بندیاں نال، او تانوں کی ہے؟ کی مسئلہ ہے تانوں؟ اللہ دی راہ وچ جہاد کیوں نہیں جے کر دے؟ اے اللہ گلا شکوا ہر ایک نال نہیں کر رہا. کنے اسلامی ملک نے جی؟ 56 اسلامی ملکاں دے جڑے سربراہ نے، اسلامی سٹیٹ دا بادشاہ یا اسلامی فوج دا جڑا سربراہ ہے، اللہ انہاں نوں گویا اے فرما رہا ہے. یہ مینوں تانوں سانوں عوام نو اللہ گلا شکوا نہیں کر رہا. اللہ انہاں نوں فرما رہا ہے بھی حافظ صاحب تینوں کی مسئلہ ہے؟ نواز شریف صاحب، شہباز شریف صاحب، عمران صاحب، یہ سارے اپنی اپنی واری حکومتہ کر گئے نا، کیونکہ سربراہ اے سن. تے اللہ دا حکم کنہاں وال متوجہ سب تو پہلے؟ بولو انہاں وال. فرمایا تانوں کی مسئلہ ہے؟ کی ہویا؟ جہاد کیوں نہیں جی کر دے؟ اللہ اکبر. والمستضعفین من الرجال والنساء والولدان. تانوں کی ہویا؟ اللہ دی راہ وچ جہاد کیوں نہیں کر دے؟ کمزور مرداں واسطے، جڑے بزرگ ہوندے نے، کمزور مرداں دی خاطر، عورتاں دی خاطر تے بچیاں دی خاطر تساں جہاد کیوں نہیں جی کر دے؟ تے کی خیال ہے حافظ صاحب دے اندر جگرا ہے کہ آئے تو قرآن دے عوام دے سامنے پڑھ کے ترجمہ پیش کر سکن؟ ہے جگرا؟ نہیں. کیوں؟ اس باروں کی رب وہ پوچھ رہا ہے، وہ پوچھا جا رہا ہے بھی حافظ صاحب کی مسئلہ ہے تانوں؟ توجہ ہے؟ اچھا تسی کیوں گھبرا رہے ہو یار؟ تقریر میں کر رہا، مسئلہ بنیا بھی خدا نہ خواستہ تے میرے نال بنے گا. تو تانوں کسے نہیں جے چکنا. تسی محفل میلاد چ بیٹھے ہو، دھرنے چ نہیں بیٹھے. تانوں کسے نے چکنا، بس تسی اپنی آواز چک کے رکھو. بولو سبحان اللہ. اللہ فرماتا ہے تانوں کی ہویا؟ کمزور مرداں واسطے، عورتاں واسطے تے بچیاں واسطے جہاد ہے کیوں نہیں کرتے؟ تانوں کی ہویا؟ اللہ اکبر. الذین یقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اہلها. اونا کمزور مرداں واسطے، عورتاں واسطے، بچیاں واسطے تساں جہاد واسطے کیوں نہیں نکل دے؟ جڑے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا مانگدے نے، یا اللہ اے شہر دے لوگ ظالم نے، یا اللہ سانوں ایتھوں باہر کڈ دے. دعا مانگدے نے یا اللہ ایتھوں دے لوکی کی نے؟ ظالم، سانوں ایتھوں کڈ. اللہ اکبر. وَاجْعَلْ لَنَا مِن لَّدُنكَ وَلِيًّا وَاجْعَلْ لَنَا مِن لَّدُنكَ نَصِيرًا. او کمزور مرد، عورتاں، بچے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا مانگدے نے، یا رب العالمین تو ساڈے کول اپنے والوں ساڈی حمایت اور مددگار بھیج دے.
کمزور مرد عورتاں بچے دعاواں کر رہے ہیں، یا اللہ مہربانی کر، ایتھوں دے لوگ سانو کھا گئے، وڈ گئے، ٹک گئے، یا اللہ ایس بستی جو سانو کڈ، ایتھوں دے باسی ایتھوں دے رہن والے ظالم نے، یا اللہ ساڈے حمایتی بھیج۔ اللہ فرماندے جڑے ترلے کردے پے نے، جڑے ترس دے پے نے، جڑے فریاداں کر رہے نے، کمزور بڈھے مرد عورتاں بچے، اوئے تانوں کی ہویا؟ تسی انہاں دی خاطر مدد واسطے جہاد واسطے کیوں نہیں جے نکل دے؟ حافظ صاحب آ قوم مطالبہ کر دی پی، سانو دسیا جائے ایک قرآن دا حکم کدے واسطے آیا ہے؟ سانو قرآن دی اس آیت دا مطلب دسیا جائے، توڑی زبانی بیان ہونا چاہیے پاکستانی ٹی وی ہوتے، رب دا قرآن ہوئے سامنے، حافظ صاحب قبلہ بیٹھے ہون تے درس قرآن دین تے زبان تے کیوں ہوئے، والمستضعفین من الرجال والنساء والولدان الذین یقولون ربنا اخرجنا من هذه القریة الظالم اہلها، لگ پتا جائے گا کی بندہ۔ توجہ ہے؟ کنی آیتاں ہو گیا؟ 3 تے ایک اور آیت بھی پیش کر دینا، چلو گفٹ سمجھ لو، پیش کر دیں۔ یہ آیت ساڑھے اتلے جننے بھی کرم فرمان ہیں، وہ ایم این اے، وہ ایم پی اے، وہ کسی صوبے دا وزیر ہے، وہ کسی ملک دا وزیر ہے، وہ کسی فوج دا افسر ہے، کسی بھی محکمے دا افسر ہے، کتھے بھی بیٹھے اتلا توڑی خدمت دے اندر میں آیت پیش کرن لگیا جی اگر تسی چاہندے ہو توڑی قبر کالی نہ ہوئے روشن ہوئے تو قرآن تی غور کر لیں، غور کرن دی دعوت دے رہا ہوں۔ سورہ توبہ اللہ فرماتا ہے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایمان والے ہو خبردار خبردار، اپنے پیو بنا یاری نہ رکھنا، اپنے پیو بھائی دے نال یاری نہ رکھنا، تعلق نہ رکھنا۔ یا اللہ کیوں فرمایا ان استحب الکفر علی الایمان، اگر او ایمان دے مقابلے کفر وال جھکن، ایمان دے مقابلے کفر وال جھکن، کفر نو ترجیح دین ایمان دے مقابلے اللہ فرماتا ہے توڑا سکا پیو بھی ہوئے تو وہ دے نام بنیا جائے، توڑا سکا پرا بھی ہوئے نا، اگر ایمان دے مقابلے کفر نو پسند کرے، کفر نو ترجیح دے ایمان ہوتے، اللہ فرماتا ہے پاویں توڑا پیا ہوئے نتھو خیرہ بشیرہ رشیدہ اور ریا ایک پاسے، توڑا سکا پیو سکا پرائی کیوں نہ ہوئے، اگر ایمان والے نو چھڑ کے کفر نال یاری لاندہ ہے، اللہ فرماتا ہے او دا تسی بڑھنا، او دے نال یاری رکھنی، ان ایمانداری نال دسو۔ ایک پاسے فلسطینی مظلوم، ایک پاسے بدماش یہودی اسرائیلی، تے ساڑے وڈیاں نے کدے نال یاری نبھائی؟ دسو بھائی، فلسطین دا حق دلان یا گلاں ہو رہی نے یا اسرائیل نو تسلیم کرن دیاں؟ بولو۔ آ جڑا قتل عام ہویا ہے پاکستان دے اندر، این دے نال ٹھنڈ ٹرمپ دے سینے پہ یا فلسطینیاں دے؟ بولو۔ تے پھر ایک کدے وال جھکے نے؟ بولو۔ کافراں وال جھکے نے۔ تے ہون کی خیال ہے جڑا مومناں نو چھڑ کے کافراں وال جھکیا پیا تے ڈگیا پیا تے چٹی پیا انہاں دے پیراں نو تے انج سلوٹ ماری پیا، او ساڈا کچھ لگدا؟ بولو۔ اللہ اکبر۔ کیوں؟ ساڈے نزدیک رشتہ داری اور تعلق دا معیار غلامی رسول ہے۔ اللہ سمجھ آ گئی نا؟
کوئی جو مرضی جتنا بڑا جتھا ہوئے کوئی ساڈا کچھ نہیں لگتا جدوں تی کرو نبی کریم علیہ السلام دا کچھ نہیں لگتا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں تو ایویں نہیں توڑے بن دے توجہ ہے ایویں نہیں کسے دے ہاتھ جات پا دینا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں پھر ہم ہی نہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تو مصطفیٰ دا بن آیا تو نبی کریم علیہ السلام دا غلام بن پھر اسی بھی توڑے غلام اے جہان بھی تیرا لو بھی تیرا قلم بھی تیرا ہر پاسے تیرا راج ہوئے گا تو مصطفیٰ دا بن جڑا نبی پاک علیہ السلام دا نہیں بندا اور ساڈا کچھ لگدا بولو اسی انہوں برداشت کر رہے ہیں ساڈے صبر نو سلام اے نہیں کیسا جناب رن پسند کیتا ہوا ہے توجہ ہے رب بولو سبحان اللہ میرا دل کر دے کہ تھوڑا تبرک کو ہور دے دیں قرآن چوئیں سنا دے وہاں علیہ تم موضوع میں شروع ہی نہیں کیتا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا اوے ایمان والے ہو خبردار ظالمہ وال نہ جھکنا ظالمہ وال یا اللہ اگر کوئی جھک گیا ادھر تو پھر کی ہوئے گا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فَتَمَسَّكُمُ النَّارِ پھر تنوں اگ پہ جائے گی کیڑی شے پہ جائے گی اگ پہ جائے گی ہن جہاں دل کردا ہے قبر چ اگ پہ جاوے تو بے شک یہودیاں دے ہاتھاں ہاتھ پائی رکھے تے جہاں چاہتا ہے قبر ٹھنڈی ہوئے یہودیاں نو ٹھڈا مار کے پرا کر مصطفیٰ دے نوکران دا نوکر بنیا کیا رہا ہوں یہ تبرک چل پہ ہوں میرا تو دل کر دے ایو تبرک دیتے رکھا پڑھ دیں پھر 6 ماہ سے 12 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایوہا الذین آمنوا لا تتخذوا الیہود والنصارى اولیاء ایمان والے سن لو خبردار اے یہودی توڑے یار نہیں عیسائی توڑے یار نہیں نے دشمن نے دوست نہیں نے لا تتخذوا الیہود والنصارى اولیاء یہودی تے عیسائی توڑے یار اللہ اکبر تے انہوں نے یار کنوں بنایا بولو ایک بے وقوف بندہ سی وہ دے گھر ایک کتا سی وہ آ وڑیا چور آ وڑیا نا جدوں تے کتے نے بھوکنا شروع کرتا کتے نے غلط کیتا سی صحیح کر رہا سی نا وہ جڑا بے وقوف سی گھر دا سرپنچ وڈا وہ مجھ دے نال ستا ہویا ہے مجھ بن کے اتنے بستر لے کے رضائی لے کے سر چھپا کے سردی باہر کتا بوکی آندا ہے انہیں ویکھیا نا کتا بوکیا ہے تے نیند ڈسٹرب ہوئی انہیں اٹھ کے 2-4 ڈانگا ماری کتے نو کتا آرام نال بہ گیا پھر دوبارہ سر تے انہیں لیا بسترا لمبی تان کے پھر سو گیا پھر چور آیا مجھ کھولن کتا پھر بھوکیا جدو بھوکیا تو انہیں گئے ایسی تیسی میری نیند خراب کردہ پیا
انہیں جناب جی پھر اٹھ کے 2-4 ڈانگاں ماریاں، وہ کتا بیچارہ پھر ٹھنڈا ہو کے بہ گیا، اور رضائی لے کے پھر سو گیا، پھر ستا تو پھر ڈاکو آیا مجھ کھولن، وہ کتا پھر جاگ پیا، وہ کتا پھر بول پیا، جدو بولیا تو وہ بے وقوف سرپنچ سردار اعلیٰ دی نیند مبارک خراب ہوئی، انہیں غصے چاہ کے نا انہیں کہ اے دی ایسی تیسی، اے میری نیند خراب کر دے، ساڑھے سکون نو برباد کر دے، انہیں ماری گولی تے کتا مار چھٹیا تے آرام نہ لمبی تان کے سو گیا۔ سویرے اٹھیا قلعہ کھڑے تے مجھ کوئی نہیں کھڑی، کتے ہری مرے پینے تے مجھ ڈاکو لے گئے، ہوں سویرے بہ گیا قلعے نو پھڑ کے روندا ہے، کدی کتے نو روندا ہے ہائے تو کیڈا وفادار سی، تے کدی مجھ نو روندا ہے اوے بے وقوف ہو، تنو شرم نہ آئی، تساں اپنے ایمان والے مال دے محافظاں نو ماری جا رہے ہو تے کتیاں نو وچ واڑی جا رہے ہو، کتے تسی کھلے چھڑے ہوئے نے ہیں تے محافظاں نو قتل کیتی جا رہے ہو۔ ایک بندے نے نا دیوا جلایا، دیوا مولانا روم لکھے دیوا، آندھی چل پئی، ہوا وجی نا دیوے وچ تے ان دی روشنی ڈگمگان لگی، لرزن لگی، تو انہیں کیا دیویا تو کیوں ڈرنا ہے، رات دی تاریکی ہے نا، آندھی ہے تاریکی ہے، تو تا روشنی ہے نا، تو روشنی ہو کے آندھی کو ڈریا کھڑا ہے، انیرے تو ڈریا کھڑا ہے، ایک ہی کر رہے ہیں۔ انہیں کیا گل سن، میں دیا، میں روشنی، میں چراغ، میں اجالا، میں نو انیرے تو ڈر نہیں لگتا، میں نو ڈر ان ہتھاں تو لگتا ہے جنہ میں نو بجھا کے اے دعویٰ کرنا ہے کہ اساں روشنی دے محافظ ہاں، اساں روشنی دے محافظ ہاں۔ سانو بھی ڈر ان خناساں تو لگتا ہے جنہ نے الدین مصطفیٰ دے چوکیداراں نو مار کے نا کل نو ایج کرنے جی اساں عاشق رسول ہاں، اے اساں جی عالمی محفل میلاد کرا لیے حکومتی سطح ہوتے، فلانا کم ہو گیا، فلانا کم ہو گیا جی، ساڑھے ورگا عاشق رسول کون ہے بھائی؟ اس طرح دے عاشق رسول جڑے دین دے سچے محافظاں نو روشنی نو قتل کر کے تے کہندے نے اسی روشنی دے محافظاں، اے ہو جے محافظاں تو سانو اللہ بچائے۔ توجہ ہے؟ ایک مولانا نے پاکستان سے چھٹے پھر دے، انہوں نے گلاں نال مینوں بھی اختلاف، تانوں بھی اختلاف، لیکن انہوں نے ایک گل بڑی کم دی کی، اج نہ کمبل بننے ہوندے سر تے، فضل احمد چشتی ایک ہے جلال پور، دریا جدو آیا نا سیلاب آیا تے لوکی ڈب رہے سی، انہاں اپنے مریداں نو لیا، چلو بھئی غریباں دی امداد کرن چلیے، امداد کرن گئے مفتی صاحب تے انہاں کول آ گیا وہ جڑے پھردے ہوندے نے اہلکار سرکاری ڈبدیاں نو بچان والے، وہ آ گیا جی، انہیں کہا جی اسی بچاون آیا، ڈبدیاں نو بچان آیا۔ مفتی فضل احمد چشتی نے کہا جی ایک قوم ادو تک ڈبدی رہے گی جدو تک تسی انہوں بچان دی فکر کرتے رہو گے، جیڑے دے تسی سانو بچان دی فکر چھڑ دیتی نا ساڈا ڈبنا بند ہو جانا ہے، اس تو بعد کوئی نہیں ڈبنا جدو تسی ساڈی فکر چھڑ دیتی، اے تہاڈی فکر دا نتیجہ ہے۔ انہاں کہا کہ میں اپنی اکھاں نال ویکھیا ہے، چشتی صاحب کہنے لگے میں اپنی اکھاں نال ویکھیا انہوں نے بھردے بیڑے جان بوجھ کے ڈوبے، کیوں؟ کوئی مرے شو کران گے تو کچھ آئے گا نا باہروں، جان بوجھ کے بھی نہ بیڑے ڈوبے نے۔ اب قوم ساری ویندی نہیں بھی تسی کنا گھٹا پاؤ گے ٹی ویاں تے بیٹھ کے جھوٹ بول کے جی 2 افراد مرے 5 افراد مرے جی ساڈا انسپیکٹر مارتا فلانا مارتا، او ظالمو سرکاری املاک دا تسی خود نقصان کیتا، وہ نظر نہیں آندا، سارا کچھ ریکارڈ ہوتے موجود ہے، تساں سٹیٹ فائر کیتے، قوم نو ماریا، بچیاں نو ذبح کیتا، تساں لاشاں نو اگ لائیاں، تساں جھوٹ بول کے ایس قوم دی اکھاں وچ دھواں نہیں پا سکتے۔ توجہ ہے؟ دعا فرماؤ اللہ تعالیٰ سانو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت عمل کرنے والے اسلامی حکمران عطا فرمائے۔
ਇਨਕਲਾਬ ਉਦੋਂ ਹੀ ਆਏਗਾ ਤੁਹਾਡਾ ਜਦੋਂ ਇੰਤਖਾਬ ਸਹੀ ਹੋਏਗਾ। ਹੁਣ ਅਸੀਂ ਕੀ ਕਰੀਏ, ਤੁਸੀਂ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਆਖੇ ਲੱਗਦੇ ਨਹੀਂ। ਤੁਹਾਡੇ ਦੀਨ ਉੱਤੇ ਵਾਰੀ ਆਈ, ਪਹਿਰੇਦਾਰ ਸਿਰਫ ਮੌਲਵੀ ਖੜੇ ਨੇ, ਉਹ ਵੀ ਸਿਰਫ ਸੁन्नियां ਦੇ। ਕਿਬਲਾ ਅव्वल ਤੇ ਗੱਲ ਆਈ, ਸਿਰਫ ਮੌਲਵੀ ਖੜੇ ਸੁन्नियां ਦੇ। ਫਲਸਤੀਨੀਆਂ ਦੇ ਹੱਕ ਦੀ ਵਾਰੀ ਆਈ, ਸਿਰਫ ਮੌਲਵੀ ਖੜੇ ਹੋਵੇ, ਬੋਲੋ सुन्नियां दे। वो सुन्नियां तू कदों जागेगा? अपना इंतखाब सही कर। नूरानी साहब समझाते टुर गए, नियाजी साहब समझाते टुर गए, बाबा खादिम रज़वी सारी जिंदगी समझाता टुर गया। तुहाडा इंतखाब ही सही नहीं होया। तुसां ऐन जी ठीक है जी असीं देंगे वोट ऐन अगले दिन जाके किसी के घर राशन पहुँच गया, किसी के घर पैसा पहुँच गया और रातों रात जनाब जी ज़मीर वेचिया ते जल सीट किसी और नूं दे दी सीट। इंतखाब सही करो। तवज्जो है? रब बोलो सुभान अल्लाह। कितना टाइम हो गया जी? किस टाइम शुरू हुई थी तकरीर? हाँ जी